پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی کیپٹن بھوپندر سنگھ کو 2020 امشی پورہ شوپیاں وچ منصوبہ بند فرضی چڑپ وچ ترے مزدور ابرار امتیاز اور محمد ابرار ساکنے رزوری کو قتل کرنے دے سلسلے وچ عمر قید دی سزا عالمی برادری اور انسانی حقوق دی تنظیماں دے واسطے چشم کشا ہے۔ بھارتی فوجی بریگیڈیئر اجے اوٹاج بھی اس مہمانہ قتل عام دے واسطے برابر دا ذمہ دار ہے، جڑا اس وقت سیکٹر کمانڈر سا۔ 18 جولائی 2020 شپورا شپائیاں وچ فرضی چڑپ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں دی درندگی اور بربریت دی باندھی مثال ہے۔ بھارتی فوج مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 75 سالاں دے ماورا عدالت قتل، خواتین دی آبرو ریزی، تشدد اور بدسلوکی وچ ملوث ہے۔ مقبوضہ جموں کشمیر دا ہر گراں، قصبہ اور شہر بھارتی فوج دی طرف تے جدر جالی مقابلہ تھی بھریا پیا ہے۔ ادھر ہی یہ حقیقت ہے کہ ایک بھی بھارتی فوجی کو کشمیریوں کو جعلی مقابلہ وچ قتل کرنے دی آج تک کوئی بھی سزا نہیں ملی، بلکہ ان درندیاں کو، معصوم کشمیریوں کو قتل کرنے دے اتے نقد انعامات اور ترقیاں دے نوازیا گیا ہے اور اس سلسلہ آج بھی جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلے بھارتی فوجیاں دا ایک وتیرہ بن گیا ہے۔ بھارتی فوجی انعامات اور ترقیاں دے واسطے کشمیریوں کو جعلی مقابلہ وچ بغیر کسی خوف اور ڈر تھی قتل کر رہے ہیں۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دا قتل عام کرنے دے واسطے اپنی صفاق فوج کو مکمل اختیارات دے رکھے ہیں۔ قاتل بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ سخت قوانین، بالخصوص آرمڈ فورس اسپیشل پاور ایکٹ دی آڑ وچ لطف اندوز ہو رہے ہیں۔ کشمیری عوام کو جعلی مقابلہ وچ قتل کرنا مودی حکومت کی منصوبہ بند پالیسی دا باقاعدہ حصہ ہے۔ کشمیری نوجوانوں کو فرضی چڑپاں وچ مارنا اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ وچ مارے جانے والے کشمیری نوجوانوں دی بدتی ہوئی تعداد دا نوٹس کرنا چاہیے۔ عالمی برادری بھارت کو کشمیری عوام دے قتل عام تھی روکے۔